اللہ فرماتے ہیں بعض اہل کتاب ایسے نہیں جڑے شیاطین نو بلی بناتے ہیں انہاں تے ایمان رکھتے ہیں، بعض لوگ ایسے نہیں جڑے بتاں تے ایمان رکھتے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر جدو بیت اللہ نے فتح کیتا سب تو پہلا بیت اللہ جو بتاں دا بتاں تو کی مراد ہے؟ بتاں دا کی مراد ہے؟ پتھر سے اس وجہ تو خاتمہ کیتا کیونکہ لوگ انہاں دی پوجا کرتے آج بھی کئی جگہ پہ ایسے درخت ہوتے ہیں لوگ انہاں دی پوجا کرتے ہیں۔ ایج درخت بڑا کرنی پڑنی بات ہے، جس طرح خانے بات کے اندر کچھوے دی لوگ عبادت کر رہے ہیں، پوچھے ابھی یہ نہ دی بات کو کہ یہ دے کچھوے دے اللہ دا نام لکھیں، اللہ تعالیٰ نے وہ کچھوے نوز بیدہ کی بودی ضرورت سی اللہ تعالیٰ نے اپنی خدائی منوان واسطے کچھوے دے اللہ تعالیٰ دا نام لکھیا اس وجہ تو یہ بات کر رہے ہیں۔ اے سارے قرآن میں اللہ دا نام لکھیا کیوں نہیں پڑھتے؟ وہ کچھوے دے ایک بار ہی نام لکھیا ہوئے گا، قرآن مجید پہ بار بار ہوتا ذکر یہ کیوں نہیں پڑھتے؟ یہ اللہ کی طرف وہ اسپیشل تو ہے تحفہ ہے، یہ تے گفٹ ہے اللہ تعالیٰ کا تواڈے لئی، رابطہ دیتا گفٹ نہیں کھول دے کہ کتے درخت تے کوئی چیز نظر آ گئی، کسی پرندے تے نظر آ گئی، اب کہیں کوئی کدے کدے فون کر دے کر صاحب آ رہا ویکھیا جے آسمان دے نا جی اے بدلاں دے وچ ویکھو نظر مارو محمد لکھیا ہوا ہے، اور میں وہ بدلے بند کر رہا ہوں مسجد جا قرآن مجید اٹھا سارے قرآن دی مصطفیٰ دا ذکر وہ بدلاں دی ویکھ کے تو انہاں دی پوجا شروع کر دی تھی۔ قرآن کیوں نہیں پڑھتا؟ نماز میں مصطفیٰ کا ذکر کیوں نہیں پڑھتا؟ دعا میں نبی پاک کا ذکر کیوں نہیں پڑھتا؟ اے پچھلے دنوں میں ایسے پچھلی قربانی اے تاغرے اوپر جاؤ تے جڑے ایک ہوٹل ہے وہ بکرا سے بکرے کی سائڈ لکھیا سی محمد، اچھا وہ دے ایک سائڈ تو بالکل اس طرح نظر آتا سی، اسی میں تو ٹر گئے جدو سی گیا انہوں نے ایک تصویر بھی لائی اسی کئی دوستوں سے گیا کہ انہوں نے پتا ہوئے گا وہ تصویر بھی لائی اسی جنے مون تو پڑے، اچھا میں وہ گیا تو اسی انہوں نے پوچھا جا رہا ہے کس طرح لکھیا ہے؟ تو قدرتی لکھیا ہے، وہ کہنے لگا بڑی مجھے ان کی شان بیان کی دی بکرے دی بڑی شان بیان کی دی، اور یہ سائڈ دے بیٹھتے ہی نہیں یہ دے بڑا ادب کرتا ہے احترام کرتا ہے اوپر تو دوسری سائڈ تے پیچھا سی نا بکرا تے میں تھوڑا پیر مارے اٹھ کے کھڑا ہو گیا بکرا تے کھڑے تے گلاں گلا کرتے رہے، وہ تھوڑی دیر بعد عادت چڑھیا سی بکرے پھر بیٹھ گیا وہ دوسری سائڈ تے بیٹھ گیا، میں کہا پہلا چھوٹ تے تیرا ہی چھ نکل گیا تو کہتے صحیح سائڈ تے بیٹھا نہیں آنے تیری پیچھے بکرے کو کی پتہ نبی پاک دی نبوت بکرے واسطے آئی اوے آپ دی نبوت انہاں لوکاں دی آئی، آپ دی اطاعت اور فرما برداری کے نا بھائیاں لے آئی، آپ دی امت لے آئی، اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ جدوں تانوں کہ انج دی گل کرے فلاں جگہ تے نبی پاک دا نام تے اللہ دا نام جو کمریا مسجد جا سارے قرآن جی مصطفیٰ وہ جتنا وہ ایک دو دن والی وہ بات کیا کرنا ہے وہ دی کر جڑی کی دی اندر اللہ نے ذکر فرما دیا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ اللہ تعالیٰ فرماتے ہیں بعض لوگوں نے ایمان لے آتے ہیں جنہیں بت کی عبادت کرنے والے جنہیں تابوت کی عبادت کرنے والے جادوگروں کی عبادت کرنے والے سر کے شیاطین پوجنے والے وَيَقُولُونَ لِلَّذِينَ كَفَرُوا هَؤُلَاءِ أَهْدَىٰ مِنَ الَّذِينَ آمَنُوا سَبِيلًا اللہ تعالیٰ فرماتے ہیں پھر آپس دے یہودی آتے ہیں کافر سیدھے رستے دینے کافر آتے ہیں یہودی سیدھے رستے دینے حالانکہ دونوں ہی غلط نے محمد رسول اللہ سیدھے رستے دینے میرے سونے مصطفیٰ سیدھے رستے دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک پیار کرنے والے آؤ امام کے نادر محبت کرنے والے آؤ پھر اللہ فرماتے ہیں اولئک الذین لعنہم اللہ ایسے لوگاں تے اللہ تعالیٰ دی لعنت ہے جڑے کافراں نوں آتے نے سیدھے رستے دینے جڑے یہودیاں نوں آتے نے سیدھے رستے دینے انہاں تے اللہ تعالیٰ دی لعنت ہے جڑے شیاطین نوں صحیح جاندے نے انہاں تے اللہ تعالیٰ دی لعنت ہے جڑے جادوگراں دے کول جاندے نے انہاں تعالیٰ تے اللہ تعالیٰ دے انہاں تے اللہ تعالیٰ دی لعنت ہے جڑے کاہن دے قریب جاندے نے انہاں تے اللہ تعالیٰ دی لعنت ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے جدوں بیت اللہ فتح کیتا بیت اللہ دا دروازہ کھولیا امام کے نام صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اے دے اندر پاسورتا سن ایک بندیاں دیاں انہاں دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی بھی صورت بنائی ہے کبوت دی اے دے ہاتھ دے اندر فال پکڑا ہے تیر پکڑا ہے نبی
پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا آپ فرماتے ہیں اللہ نہ تو اس بد وقت دے جدی ابراہیم دے ہاتھ اندر تیر پکڑا دیتا حالانکہ خلیل بھی اپنے اللہ نال محبت کرتے سن رب دے علاوہ کسی اور کی عبادت نہیں سن کرتے رب دے علاوہ کسی اور کے سامنے سجدہ نہیں سن کرتے پھر آپ نے سارے نو مسمار کرنے کا حکم دیتا انہاں نو گرا دے وہ توڑ دے وہ اس وجہ تو اللہ فرماتا ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ جادوگراں دے کول کاہناں دے کول جاندا ہے انہاں تے بھی اللہ تعالی دی لعنت دے جڑا انہاں تے ایمان دے عقیدہ رکھدا ہے اے ہاتھ ویکھنا ہاتھ ویکھدا دن بھی تیری قسمت میں 5 لاکھ دا کیش آنا ہے کوئی آدمی تیریاں 2 شادیاں کوئی آدمی کیا تیرے تے 7 مربے تنوں بھیجنا ہے اور 7 مربے تے خوشخبری دے دسن لگدا ہے آندا جی حضور پھر ہدیہ کی انہاں چل 500 دتے انہوں تیرے 7 مربے نال کوئی نہیں انہوں اپنے 500 دی ضرورت ہے وہ یار جڑا فٹ پاتھ تے بیٹھا ہے او دا بھی کدے تسی بھی ہاتھ پکڑ کے تو ناس لیا کرو جناب تسی سارے مر فٹ پاتھ ہی بیٹھے مینوں من پہ لبڑ نہ لبڑ تسی کتھے لے مینوں کوٹھی ملے نہ ملے شادی ہوئے نہ ہوئے تسی یہ سے فٹ پاتھ تے ہونا ہے اور کئی ایسے ویکھے نے یقین جانو چھوٹے چھوٹے ساتھ انہوں نے شہر وچ ویکھیا وہ یہ کام کرتے سن اجے بھی وہ تھی لوگ کتے لنگ تے جی انہاں دے ہاتھ ویکھیا گل بڑی ہوندی تے ووٹاں پاؤن دی لوڑ ہے اور ووٹاں دا روڑا ہی نہیں سی ہونا پھر بھی ساڑھے سمندری دے علاقے تے آپ صاحب سے ویسے ہی چل جانا سی ہاتھ پہ کھانا کہنا سی تجھے بہ جا کے خرچہ نہ کرنا اللہ تعالیٰ نے عزت نال نوازے جڑے دین دا کام کر رہے ہیں فلاحی کام کر رہے ہیں بھاویں کسی بھی جماعت والے جڑا فلاحی کام کرتا ہے اللہ دا محبوب بننا ہے میں عرض کر رہا یہ جڑے ہاتھ ویکھن والے سارے جھوٹے نے جڑے انہاں کو محبت کرتے ہیں اور نبی پاک دے دین دا انکار کر دیتا ہے آپ نے فرمایا فلیس منا جڑا کاہن تے جادو کول جاندا ہے جادو کرنے والے دے کول جاندا ہے او دا محمد رسول اللہ نال کوئی تعلق نہیں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے اس سے گل دا ذکر اللہ نے فرمایا بل جبتی والطاغوتی ويقولون للذین کفروا هؤلاء اهدى من الذین آمنوا سبیلا اولئک الذین لعنهم اللہ ایسے بندے ہیں اللہ تعالیٰ دی لعنت ہے وَمَن يَلْعَنِ اللَّهُ فَلَن تَجِدَ لَهُ نَصِيرًا جنہ تے اللہ تعالیٰ دی لعنت ہو جاوے انہاں دی پھر کوئی مدد کرنے والا نہیں ہوندا انہاں دی ہیلپ کرنے والا پھر کوئی نہیں ہوندا جنہ تے اللہ تعالیٰ دی لعنت ہو جاوے انہاں نوں پھر کوئی بچان والا نہیں ہوندا ام لہم نصیب من الملک اے میرے محبوب پیغمبر جی بلا دیکھو نا میری اس بادشاہی کے اندر انہاں دا کوئی حصہ بھی ہے کہ کوئی نہ یا یہ بھی میرے نال ہی پروردگار نے یا یہ بھی میرے نال خالق نے کیونکہ یہودی جو آپ کے سن سی اللہ دے پتر آ اللہ فرماتے ہیں کہ تسی میرے پتر ہوندے پھر کسی علاقے دا خدا کوئی ہوندا کسی علاقے دا خدا کوئی ہوندا اگر میری اولاد ہوندی پھر کوئی علاقے دا مالک کوئی ہوندا تے کسی دا کوئی ہوندا لیکن اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جی ام لہم نصیب من الملک فاذا لا یؤتون الناس نقیرا اے میرے محبوب پیغمبر جی بلا کسی علاقے دی بادشاہی بھی نہ بلائے کہ کوئی نہ نالے اللہ تعالی فرماتے ہیں ام یحسدون الناس علی ما آتاهم اللہ من فضل ساریاں گلاں دا نچوڑ اللہ نے کر دیتا مولا فرماتے ہیں سونیا انہاں نوں دس دے تسی حسد کرتے ہو محمد رسول اللہ دے نال تسی حسد کرتے ہو نبی پاک دے نال علی ما آتاهم اللہ من فضل علی ما آتاهم اللہ من فضل سونے محمد دے سونے رب دا فضل ہے تسی بھاویں جو مرضی کر لو میرے نبی تے میں سونے رب دا بولے تے میرا فضل تے بھی رحمت بسدی پئی ہے اس وجہ تو حسد کرتے نے انہاں دی نسل وچوں تسی پیدا نہیں ہوئے تسی ابراہیم دی نسل وچوں پیدا ہوئے ہو فقط آتینا آل ابراہیم الکتاب والحکمت وآتیناہم ملکا عظیما صرف سونے مصطفیٰ تے اللہ دا فضل نہیں انہاں دے بابا ابراہیم تے بھی رب دا فضل سی حضرت ابراہیم تے بھی رب دا احسان سی رب نے کتاب بھی دیتی حکمت بھی دیتی علاقے دی بادشاہی بھی